ابراہیم جڑے بلے اگ دے اندر گئے اگ نے بیڑیاں بھی ساڑ دیتیاں رسیاں بھی ساڑ دیتیاں پر ابراہیم دا لوں نہیں ساڑیا رسیاں ساڑ گئیاں او ابراہیم دا لوں نہیں ساڑیا 40 دن ابراہیم اگ دے اندر رہے فرما دے سانے نی موج کدے کیتی نہیں کنی او 40 دیاڑے کیتی پتہ لگیا اگ نے بیڑیاں ساڑیاں رسیاں ساڑیاں ابراہیم دا وال نہیں ساڑیا جڑا قیامت نو نبی کریم دی امت دے گناہگاراں دوزخ سے جانا ہے اور رب نے ساڑن لی نہیں بھیجنا ایویں گناہی ساڑنے نے پاک کر کے جنت الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ذوالحجہ شریف دا ماہ مکرم الحمدللہ تشریف لکے آیا حج بیت اللہ دی سعادت حاصل کرنے واسطے اللہ دے مہمان اللہ دے گھر پہنچ گئے اس ماہ مکرم نو نسبت حضرت خلیل الہی جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی ذات پاک دے نال تو اج تو انشاءاللہ العزیز اسی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی حیات طیبہ دے چند گوشے آپ احباب دی خدمت چرز کرنے کہ قرآن مجید دے اندر اور دین اسلام دے اندر حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو کتنی اہمیت ہے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ
اور مقرب نبی اور بندے نے کہ جنہاں نو اللہ کریم نے یہ مرتبہ عطا فرمائے کہ آپ تو بعد جتنے بھی نبی پیدا ہوئے وہ سارے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد وچوں پیدا ہوئے. بعد نے 40,000 اور بعد نے 70,000 نبی لکھیا کہ آپ دی نسل وچوں پیدا ہوئے. حتیٰ کہ امام الانبیاء کونین دے والی سید العرب والعجم سید العالمین نبی مکرم حضرت سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی حضرت ابراہیم علیہ السلام دی اولاد وچوں پیدا ہوئے. نبی کریم علیہ السلام تو بعد کائنات دے اندر جیڑا سب تو افضل ترین انسان ہے وہ حضرت ابراہیم علیہ السلام نے. اس واسطے آپ نو جد الانبیاء بھی کیا جاندہ ہے کہ آپ نبیاں دے دادا نبیاں دی جد. ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جڑے مرتبے تے مقام پائے وہ اللہ کریم اللہ ودیت ہوئے اللہ کریم نے عطا فرمائے مگر آپ نو وہ مرتبے تے مقام پان واسطے بڑے سارے امتحانہ جو زندگی جو گزرنا پیا. علماء نے ارشاد فرمایا کہ ابراہیم علیہ السلام آپ دے نام مبارک دا معنی بعد نے لکھیا کہ اب دا معنی باپ رحیم دا معنی عوام. تو اب رحیم یہ دا مطلب بنیا کہ لوگاں دا باپ یہ چونکہ نبیاں دے باپ نے. اس واسطے کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اور اللہ نے قرآن مجید فرقان حمید اندر بھی ارشاد فرمایا کہ اپنے باپ ابراہیم دی ملت رہو تے انہ دے اتے عمل کرو. بعد نے لکھیا کہ ابن دا معنی باپ تے رحم دا معنی رحم کرنے والا. ابراہیم دا معنی رحیم باپ. انشاءاللہ العزیز اس عنوان سے اگلے جمعۃ المبارک نو خطبہ عرض کریں گے کہ حضرت ابراہیم ایک والد ہوں دی حیثیت نل کیسے والد سن. اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام جس قوم تے معاشرے دے اندر پیدا ہوئے وہ معاشرہ کئی صدیاں تو بتاں دی پوجا کرنے والا چند سورج تے ستارے دی عبادت کرنے والا انہانوں معبود سمجھنے والا. اللہ دے نبی ابراہیم علیہ السلام جدو پیدا ہوئے تو اس ویلے نمرود دی حکومت بابل شہر دے اندر اللہ نے 4 لوگوں پوری انسانیت پوری روح زمین دی بادشاہت عطا کی تھی. انہاں ایک نمرود ایک فرعون ایک اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام اور ایک بخت نصر یا حامان یا قارون. علماء نے فرمایا کہ نہ 4 لوگوں نے اللہ کریم نے پوری کائنات دی سلطنت بادشاہت عطا کی تھی. ابراہیم علیہ السلام آپ دی سیرت طیبات تسی اس تو قبل بے شمار مرتبہ میرے کو کافی سارے موضوع سماعت کر چکے ہو. میں آج اختصار نال عرض کرنا ہے. اللہ دے نبی ابراہیم علیہ السلام دے متعلق جدوں نمرود نو خواب آیا تے نجومیہ نے تعبیر دیتی کہ تیری سلطنت دے اندر ایک بچہ پیدا ہوئے گا جیڑا تیری سلطنت تحس نحس کر کے رکھ دے گا. نمرود نے خیال آیا کہ نہ میں بچہ پیدا ہوا دیواں تے نہ میری سلطنت نو ختم کرے. گرامی قدر حضرات پابندی لگ گئی کہ پتر پیدا نہیں ہوئے گا. اگر ہوئے گا تو قتل کر دیتا جاوے گا. ہزاراں بچے قتل کیتے گئے ایک ابراہیم واسطے پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. اللہ نے اپنے وعدے پورے کرنے سب اور فرمایا کہ انی فعال لما یرید جیڑا ارادہ میں کر لواں وہ پورا ہو جاندہ ہے تے ہو کے رہندہ ہے. گرامی قدر حضرات دی قدرت دا ارادہ ہے کہ میں ابراہیم نو تخلیق کرنا ہے میں بھیجنا ہے. اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام ماں دے شکم میں چاہے ماں نے جا کے پہاڑی جنم دیتا. اس تو قبل ساریاں غلط تسی بڑی تفصیل نہ سن چکے ہو. ابراہیم علیہ السلام ہن غار چ پل دے رہے
جدو ٹرن پھرن دے قابل ہوئے گل بات کرن دے قابل ہوئے تے ماں نے باپ نو دسیا کہ تیرا ایک پتر پیدا ہویا انہوں میں غار چ رکھ کے پال رہی ہوں باپ نے آکھیا کہ میرے پتر نو مینوں ملا نا باپ نے جدو پہلی نگاہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو ویکھیا تے آپ دے ابو دا نام سی حضرت تارخ ابن ناخور گرامی قدر حضرات باپ نے ویکھیا کہ ایڈا سونا نبی کڈا سونا کونین دے والی جدو میں راج کر کے واپس آئے تھے میرے آقا نے فرمایا صحابہ جدو میں جبریل دلال سدرۃ المنتہا دے قریب تو گزریا سید عالم نے فرما کہ میں دیکھا ایک بڑا حسین یا بابا بیت المعمور دے نال ٹیک لگا کے بیٹھا ہے جبریل نے میں عرض کی تھی یا رسول اللہ انہوں نے سلام کرو اے تو ہاڑے دادا ابراہیم علیہ السلام نے حضور نے فرمایا میں سلام ابراہیم علیہ السلام نے فرمایا کہ انہوں نے جواب دیتا صحابہ خوش ہوئے تھے نبی پاک صحابہ دی خوشی وے کے فرمایا صحابہ دل کردہ ابراہیم ویکھنو عرض کی جی یا رسول اللہ فرمایا پھر محمد نو بیخ لو میں انہاں ورگا او میرے ورگے تھے فرمایا میری شکل این میرے دادے ابراہیم علیہ السلام ورگی ہے تو گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام کنے کو سونے ہونگے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے جڑا ویخدہ میرے نبی دا دیوانہ ہو جانا ہے سید عالم نے فرما جنہیں ابراہیم نو ویکھنا منو ویکھ لوے باپ نے جدو ابراہیم علیہ السلام دا حسن ویکھیا اٹھا کے گھر لائے آئے ابراہیم علیہ السلام ہن اپنے گھر دے اندر جدو اس دور دے اندر آئے جدو ہر طرف بت پرستی ہے کوئی سورج دی پوجا کر رہے کوئی سورج نو کوئی چاند نو کوئی ستارے نو پہ پوج دے گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام نے ویکھیا کہ معاشرے دے اندر ایک بھی انسان ایسا نہیں جڑا اللہ دی عبادت کرنے والا ہوئے جڑا توحید دا درس دیون والا ہوئے ابراہیم علیہ السلام نے دیکھیا کہ گھر دے اندر ایک چاچا ہے جدا نام آزر بت بنا دے او دی بت بناما دی فیکٹری ہے او دے ہتھاں دے اندر ایک کمال ہے کہ بت بڑا خوبصورت بنا دے او دے بت بناما دی مانگ بڑی ہے روزانہ بت تراش کے تے او لوگانو بت بیچ دے اپنے پترانو روزانہ بت بے کے بھیج دے کہ جاؤ گلیاں دے اندر بت بیچ کے آؤ گرامی قدر حضرات ابراہیم بھی اسے ویڑے دے اندر تے بت تراش بھی اسے ویڑے دے اندر تے بت شکن بھی اسے ویڑے دے اندر اور رب بڑیاں حکمتاں والے او اندھیری رات وچو دن دا اجالا نکال لیندے اندھیری رات وچو دن دا اجالا تے نور نکال لیندے او رب بڑیاں حکمتاں والا او کفر دے ایوانہ دے وچو کوئی ایسا مرد اور پیدا فرما لیندے کہ کائنات انہوں رہدی دنیا تک پھر یاد رکھ دیئے گرامی قدر حضرات اس کفر دے معاشرے دے اندر اللہ نے اپنا نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام پیدا کیتا آزر نے ایک دن آواز دے کے آکھیا ابراہیم بیٹا تو بھی بت بیچ کے آنا آپ نے فرما لے میں بت بیچ کے آنا چاچے نے بت ابراہیم علیہ السلام نو دیتا جاؤ بیچ کے آؤ آپ نے فرما کی میں بیچنا ہے چاچے نے دسیا کہ جدو بت بیچنا ہے تیری تعریفاں کرنی آنے آج جڑے تیرے چاچا زاد بھائی نے جدو بت بیچن جاندے نے تے او تعریفاں کر دے جاندے نے بت لے لو ایک بول کے کہندا میرا بت اولاد دیندے ایک بت بیچدا تے کہندا تعریف کردا میرا بت پتر دیندا ہے ایک بت بیچدا تے کہندا میرا بت بارش برسا دیندا ہے ایک بت بیچ دے آواز دیندا میرا بت لے لو ایدے سامنے جیڑی دعا کریے قبول ہوندی ہے اپنے بتاں دی تعریفاں کر کے بیچ دینے ہن ابراہیم علیہ السلام بھی بت بیچن ٹرے آپ دا انداز وکھرا ہے آپ نے بت دے گلے چ رسی ڈال لئی تے رسی اپنے کندھے تے رکھ لی تے بت نو گلیاں چ گھسیٹ دے لے کے جا رہے نے تھوڑا حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے میں اس شخصیت کا ذکر کرنے لگا میں الحمدللہ بے شمار مرتبہ کئی مہینے لگاتار ابراہیم علیہ السلام دا تذکرہ اس تو پہلے کر چکے ہیں آج تے میں اختصار نال عرض کرنا ہے کیونکہ انٹرنیٹ تے سارے عنوانات بے شمار موجود ہیں سنتے رہندے ہو مگر میں
ذاتی طور تے جدو حضرت ابراہیم علیہ السلام دی حیات طیبہ زندگی چ جدو بھی کدے مطالعہ کیتا ہے، اور میں کدے جمعہ بغیر مطالعے دے الحمدللہ زندگی چ نہیں کدے پڑھایا، میں جدو بھی پڑھیا مینوں ایک عجیب لذت ملی ابراہیم علیہ السلام دی حیات طیبہ دا مطالعہ کر کے۔ ایسی حسین زندگی ابراہیم علیہ السلام دی۔ گرامی قدر حضرات، اللہ دے نبی ابراہیم علیہ السلام جڑے ویلے پتر بیتن جاؤ رہے، چاچے دے پتر پتر دیا تعریفاں کر دے جا رہے، میرا پتر لے لو بارش برساندا ہے، ایک کہندا میرا پتر لے لو، اے پتر دیندا، ایک کہندا میرا پتر لے لو، دعاواں قبول کردا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام بھی پتر بیتن جا رہے، رسے دے رسیوں دے گلے چ ڈال کے نو تصویر دے گلیاں چ لئی جا رہے، نالے آوازاں دیندے نے، فرما دے نے پتر لے لو، بولدا بھی کوئی نہیں، فرما دے نے پتر لے لو، بولدا بھی کوئی نہیں، جی اسی بولیے سندا بھی کوئی نہیں۔ ابراہیم علیہ السلام فرما دے نے جی کچھ منگیے دیندا بھی کوئی نہیں، نہ یہ پتر دیندا ہے، نہ یہ دھیاں دیندا ہے، نہ دعاواں قبول کر دے۔ حضرت ابراہیم پتر نو ذلیل کر دے گلیاں چلی جا رہے، لوگ بڑے حیران نے، سارا معاشرہ کفر دا معاشرہ ہے، انہوں نے جڑے او دادا دی پوجا کرنے والے، جڑے ستاریاں نو پوجن والے، اللہ دی علاوہ غیراں دیاں معبود بنا کے پوجا کرنے والے، انہاں ویکھیا ابراہیم معاشرے دے اندر کون آ گیا، ساڈے پتر نو ذلیل پیا کردا ہے۔ کتاباں چ لکھا ہے کہ مائی نے کھڑکی کھولی تے کھول کے کہنے لگی ابراہیم اب بت بیچن آیا مینوں بیچ جا۔ ابراہیم علیہ السلام کھڑکی والے بے کے فرمان لگے مائی جی تواڈا پرانا بت کتھے گیا؟ کہنے لگی انہوں تے چور لے گیا ہے۔ ابراہیم علیہ السلام ہن اپنی قوم دی تربیت فرمان لگے مائی صاحبہ جیڑا اپنی حفاظت نہیں کر سکیا وہ تیری حفاظت کیویں کرے گا؟ مائی دے گل دلن لگی گئی، کہنے لگی بے ابراہیم کو او بھی ربیوں دے جڑیاں ساڑیاں حفاظت کرے۔ فرمایا مائی ہاں اوہی اللہ ہے، اوہی سچا معبود ہے، اوہی رب العالمین ہے جڑا ساریاں دیاں حفاظت پیا کردا ہے۔ فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین ولا يؤوده حفظهما وهو العلي العظيم إن كل نفس لما عليها حافظ إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ نے فرمایا اوہی سچا رب جڑا حفاظت کرنے والا۔ نوجوانوں مائی دے گل دلن لگی گئی، کہنے لگی بے ابراہیم اساں تے اپنے رباں نو راضی کرنا ہوے، بڑے چڑھاوے دینے پیندے نے، بڑیاں انہاں نو لالچ رشوتاں دینیاں پیندیاں نے، انہاں دے سامنے بڑا کچھ رکھنا پیندا ہے۔ ابراہیم جا کے پھر راضی ہوندے نے، تیرا رب کیویں راضی ہوے گا، کی کرنا پوے گا؟ ابراہیم کھڑکی وال ویکھ کے فرمان لگے مائی جی میرا رب چڑھاوے نال راضی نہیں ہوندا، فرمایا تو کلمہ پڑھ اور راضی کلمہ تے پڑھ، ایک باری انہوں رب تے مان لو بھائی۔ مائی نے کلمہ پڑھیا، ایک مومن بولے ہی نہیں سبحان اللہ۔ دیکھو رب دا نبی کیویں معاشرے دی تربیت کر دے۔ اللہ نے قرآن مجید فرمایا محبوب اسی تو انہوں اس واسطے نبیان دے قصے سنا رہے ہیں تاکہ محبوب دے دل چ خیال اے نہ آوے کہ خورے میرے نالی مکے دے کافر انج کر دے۔ فرمایا نہیں سونے تیرے تو پہلے سارے نبیان نال انہاں کافران اے سلوک کیتا ہے۔ اللہ نے نبیان دے کسے اس واسطے سنائے محبوب نو تے مینوں تے تہانوں قرآن تاکہ سانو پتہ لگے کہ دین دا پیغام دینا اتنا سوکھا نہیں۔ حلوہ کھانا سنت نہیں، پتھر کھانا بھی سنت ہے۔ اے بڑا اوکھا مرحلہ عشق دی منزل ہے نا، عشق دی منزل ہے۔ گرامی قدر حضرات کون ہے جبالی صلی اللہ علیہ وسلم دے غلاموں؟ ابراہیم علیہ السلام ہن معاشرے پتہ نو ذلیل کر رہے،
آخر لوگاں دے اندر ہولے ہولے گل مشہور ہونا شروع ہو گئی کہ شہر دے اندر ایک نوجوان ہے، عمر پتہ کتنی 14 سال، رب دے نبی دا کردار تے چڑھ دی جوانی بیکھو۔ آج جڑے نوجوان آج انٹرنیٹ فیس بک واٹس ایپ یوٹیوب تے ہر ویلے ٹک ٹاک تین رب نے اس واسطے تے نہیں سی بھیجیا کہ تو رب دی عطا کردہ زندگی نو انہا فضولیات چا گزار کے آ جائے، تینوں تے رب نے زمین تے بھیجیا سی کہ زمین تے جا تے میرا قانون نافذ کر کے آ، میرے دین دی کو خدمت کر کے آ، تو آ کے تے کیڑے مشغول ہو گئے۔ میری ملت دے نوجوان ابراہیم علیہ السلام دی 14 سال دی چڑھ دی جوانی سارے معاشرے دے نال حضرت ابراہیم نے متھا لگا لیا کفر دے معاشرے دے نال، حولے علیہ مشہور ہو گیا کہ ابراہیم بتان دا بڑا دشمن ہے، بتان دا بڑا دشمن ہے۔ گرامی قدر حضرات ہن ابراہیم علیہ السلام تے امتحان دے ویلے آگے، امتحان آگے، اور جدو امتحان لیمہ تے آؤں دا نا اور پھر اللہ حسہ مادہ والی شان وکھاندہ ہے اور نبی تے موڑیاں تے کھیڑن والے نو نیزیاں دیا نوکاں تے چڑھا دیندہ ہے۔ جدو او امتحان لیمن تے آوے پھر لاڈاں دیا پلیانو مدینے دے شہزادیانو کربلا دے ریگستان وچ لیا کے تے نیزے دیا نوکاں تے چڑھا دیتا ہے۔ جدو او امتحان لیمن تے آوے عشق بڑا ڈاڑا ہے، عشق ڈاڑا ہے۔ اللہ فرماندہ الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ اللہ فرماندہ بندہ تو اپنے لبا چکے گا میں اللہ نو ایک من لے آئے تو کیا تو سمجھنا تیرے تے امتحان نہیں آمان گے؟ ہن امتحان ہونے نے کیوں؟ تو عشق دی وادی چاہ گیا نا، تو داخلہ لے لیا عشق دے سکول دے اندر، ہن امتحان لی تیار ہو جا۔ تے امتحان پتہ کیوں ہوندہ ہے؟ یاد رکھو بادام دے اندر مغز ہوندہ نا، مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے پر بادام دے وچوں جے مغز کھانا ہوئے نا تے پہلے بادام دے اس چھلکے نو چوٹ لگا کے توڑیا جاندہ ہے پھر مغز نکل دے۔ انجی انسان نو بھی جدو آزمائش دی چوٹ لگائی جاندی ہے نا پھر وچوں ہیرا نکل دا ہے، پھر ہیرا نکل دا پر پہلے آزمائش ہے۔ گندم دا دانا تسی ساری زندگی زمین دے اوپر یا اتھے رکھ دیو اگے گا نہیں نا، تے جدو انہوں زمین دے اندر دفن کر دیو تے پھر پودا اگے دا اتے سٹا لگ دا تے انہیں جڑا نیچے دبایا سی نا او دے ورگے اوپر سینکڑوں لگ دینے، پر کدوں جدو زمین چ رول جاندہ ہے کسے بھی بیج دا جب تک چھلکا نہ اترے او دے وچ پودا نہیں ہوگا۔ اس طرح انسان نو آزمائش دیتی جاتی ہے، آزمائش دیتی جاتی ہے۔ مولانا روم رحمت اللہ علیہ نے بھی فرماتے میرے بابا جی تاجدار چورا شریف نے ایک دن میں نو سمجھ آیا، عرض کرام گل وڈی ہے پر میں کر چلے ہاں مجھے۔ میرے بابا جی حضور میں نے فرماوا لگے آسی پتر تسبیح ویکھی میں کہا جی، فرماتے نے تسبیح چ 100 دانے ہوندے میں کہا جی تے تسبیح چ ایک امام ہوندا ہے، او جڑا بڑا دانا امام 100 دانے وچ امام۔ آپ فرماتے ہیں کہ تسبیح دے ہر دانے وچوں ایک بار دھاگا گزردا ہے، اور او جڑا امام ہوندا نا او دے چ 2 واری دھاگا گزردا ہے، ادھر والا دھاگا بھی تے ادھر والا بھی 2 دے چ گزر دے۔ آپ فرماتے ہیں جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مشکلات دا تے دنیا دا دھاگا 2 مرتبہ اپنے بچوں گزارنا پیدا ہے، تے یہ اتنی ہمت نہیں نا کہ تو دھاگا آزمائش دا اپنے بچوں 2 مرتبہ گزار سکیں، پھر معاشرے دا امام بنن دا دعویٰ نہ کریں، چپ کر کے پیچھے دانا بنیا رہے، پھر مقتدی بنیا رہے۔ جے امام بننا ہے تو پھر تینوں آزمائش دینی پڑنی ہے، پھر تینوں آزمائش جو گزرنا پڑنا ہے۔ حوصلہ نہ ہار، عشق انسان کو امتحان لے دے۔ چلیے بابا بلے شاہ دے دربار تھے، چلو تسی نہیں بولے اگلے جمعے لے جاواں گے انشاءاللہ۔ ہاتھ نہ جڑا چکے او نال دا بیلی انہوں سہارا کرو تے جگا کے نہ ہلا کے تے انہوں کو اچھا بول سبحان اللہ، تھوڑا اور اچھا بولو سبحان اللہ۔ پہلے سنو قرآن
تے پھر سنو حضرت بابا بلے شاہ دا کلام اے آزمائشاں کیوں آؤں دیا نے اللہ نے رجا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ پروردگار نے فرمایا بندیا میں تینوں ضرور بھی ضرور آزماواں گا اللہ نے فرمایا میں تیرے کو 5 امتحان لگے آزماواں گا بابا بلے شاہ نے دئی رنگ پیش فرمایا آپ فرماتے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راب خدا نا قرآن خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راب خدا نا قرآن خدا جتھے چاہوے چکا دے میں عاشق دا سر نئے کعبہ دینا کربلا میں خدا ہن بولو سبحان اللہ ہن قوم دے اندر مشہور ہو گیا کہ ابراہیم بتان دا دشمن ہے امتحان شروع ہو گئے امتحان شروع ہو گئے اب بچہ امتحان دے وہی نا تے اگلی کلاس پتہ لگیا پہلے امتحان دینا پہندہ پھر کلاس بدل دیئے مرتبہ پھر بلاندو ہوندے نے پہلے امتحان دینا پہندہ امتحان آگیا نوجوانو حضرت ابراہیم علیہ السلام نے جب قوم نو سمجھایا تے قوم سمجھے نا نبی انقلابی ہوندہ ہے نبی انقلاب لکھے آندہ ہے قوم نو ہزاراں سال گزر کے سال بتان دی پوجا کر دیں اللہ دی تے پہچان ہی نہیں نا اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اپنی قوم نو جدو سمجھا تے قوم سمجھے نا تے آپ نو خیال آیا انج نہیں سمجھے نا میں نو بتان دا کوئی انتظام کرنا پڑنا ہے جب تک انہ دے خدا جھوٹیاں دے تے چوٹ نہ لگی انہ دے عقیدے چا حرکت نہیں ہونی عراق دے لوگ بابل شہر دے لوگ سالانہ میلے تے جاندے سن کہنے لگی ابراہیم چل میلے تے چلیے آپ نے فرمایا میری ذرا طبیعت نہیں ٹھیک تے تسی جاؤ قوم چلی گئی ابراہیم علیہ السلام نے دائیں ہاتھ چ کلہاڑا پکڑیا تے آگے بت خانے بت پرست بھی بت خانے جاندہ ہے تے بت شکن بھی بت خانے جاندہ ہے پر فرق ہے بھی او بت پوجن جاندہ ہے او بت توڑن جاندہ ہے ابراہیم جدو آئے نا تے سارے بت بل وکھے تے سامنے میلے تے جان والی کافرہ نے بتا دے سامنے مٹھائی دے تھال بھر کے رکھے فروٹ دی کریٹ تھال رکھے کہ جدو میلے تو واپس آما گے تے اے بتان دا قرب پا کے تے ساڑی مٹھائی تے ساڑا فروٹ تے ساڑے کھانے اے با برکت ہو جامن گے آئے گا تے پھر انہوں کھاما گے چلے گئے ابراہیم علیہ السلام نے ویکھا اینے کھانے بتان دے سامنے کھلو کے نا تے ابراہیم علیہ السلام فرماتے نے او لانتی ہو کھاندے نہیں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آگے آج جڑے باہر دے شہرہ میں چو آئے نے نا انہاں میں علامہ دینا روند نہ مارو سیال کٹیو بولو سبحان اللہ فرمایا لانتیو کھاندے نہیں بہت چپ ابراہیم علیہ السلام مٹھائی پکڑ کر دے منہ ٹھوس کے فرما دے نے کھانا بہت
نہ بولے رب دے نبی نو جدو جلال آیا نا نوجوان اللہ دے نبی حضرت ابراہیم خلیل علیہ السلام نے کلاڑا چلانا شروع کر دیتا انہیں کسے دا بازو کوئی نہیں، کسے دی گردن کوئی نہیں، کسے دا کن کوئی نہیں، کسے دی آنکھ کوئی نہیں، کسے دا ہاتھ کوئی نہیں، کسے دی لتاں کوئی نہیں، کسے پت دے پیر کوئی نہیں۔ اللہ دے نبی نے لولے لنگڑے پت کر دیتے ہیں، جڑا سب تو بڑا پت ہے اللہ دے نبی نے دے موڑے تے کلہاڑا لٹکا دیتا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام سارے بوتان دا حشر نشر کر کے جڑے بلے اپنے گھرے آ گئے۔ ادھر شام دا ویلا قوم خوشیاں منا دی میلے تو جڑے بلے بت خانے آئی، انہاں دیاں خوشیاں کام وچ بدل گئیاں۔ اج بتاں دا حال ہی کوئی نہیں، نوجوانوں سارے کافر روان لگ پے، ساڈے رباں نو کنے مارے، ساڈے رباں نو کنے مارے آئی۔ نوجوانوں ایک دی آواز آئی، وہ بول کے کہنے لگا اے کم ابراہیم دا، کم ابراہیم دائی، وہ ساڑھے پتاں دے خلاف بولا دائی، اور زمانے چکی دی مجال ہے، اسی تے سارے پتاں دی پوجا کرنے والے ہیں، کدی مجال سی ساڑھے ربنا لنج کر داؤ۔ ساری قوم کٹھی ہو کے ابراہیم کو لے آ گئی، کہن لگی ابراہیم تو ہی شہر کلاس ہے، دس ساڑھے پتاں نال اے حال کنے کیتا ہے۔ اللہ دے نبی فرما دینا دسو کی آیا، انہ دے ناؤں پتر کھانے آئے، کہن لگے بیگ ساڑھے پتر ٹوٹ گئے نے کسے بڑائی مارے ہیں۔ اللہ دے نبی فرما دینا تسی بھی چل رہی ہو، مینوں پتہ کنے مارے آئے، کہن لگے کنے مارے آئے۔ آپ نے فرمایا جی دیکھو لو آلہ قتل ثابت ہو جائے، اوہی مجرم تے قاتل ہو جائے۔ فرمایا او جڑا بڑا پتر ہے، او بیخ لو دے کندیاں دے کلاڑا پہ لٹک جائے، اے بڑے نے چھوٹیاں نو مار دیتا ہے، اے بڑے نے چھوٹیاں نو مارے ہیں۔ اے دیکھو لو پوچھو کیوں مارے ہیں، پوچھو کیوں مارے ہیں۔ بڑے حیران ہو کہ ابراہیم نو کہنے لگے کہ میں پوچھئے او کوئی سندا ہے، بس آئی چوٹ رب دے نبی نے دلہ تے لگانی سی۔ آپ ہی کہنے لگے او کوئی سندا ہے، فرمایا کیوں پوچھ دیو او کوئی سندا وہ کوئی سندا ہے، آپ ہی کہندے ہو سندا ہی نہیں، پھر انہوں کیوں سنا دے ہو، انہوں کیوں سنا دے ہو جدو سندا ہی نہیں۔ اور رب دے نبی نے انہوں دے زمین تے چوٹ لگائی، سارے اندر رنگ اڑ گئے۔ ایسی دلیل رب دے نبی دیتی نا، ایسی دلیل۔ لو بھائی سارے شہر چ جلوس تے جلسے ابراہیم علیہ السلام دے خلاف شروع ہو گئے۔ نوجوانوں نمرود دے دربار چ گل پہنچ گئی۔ نمرود نے آکھیا جڑا بتانو نہیں ماندا وہ مینوں بھی نہیں مانے گا۔ انہوں خطرہ پہ گیا کہ 400 سال گزر گئے نے مینوں حکومت کر دیا۔ نمرود دی 800 سال عمر سی، کنی 800 سال عمر، 400 سال گزر گئے انہوں حکومت کر دیا۔ ہر گھر دے اندر او دا بت، شہر دے بار مین گیٹ تے او دا بت رکھیا گیا، جیڑا شہر چ داخل ہوندہ ہے پہلے سجدہ کردہ پھر شہر چ داخل ہو رہے، ہر دروازے تے او دا بت ہے، لوگ انہیں خدا سمجھتے۔ ابراہیم علیہ السلام نے جب چوٹ لگائی نا، نمرود نے کیا بلاؤ نا ذرا ابراہیم نو، آگے کرنگل نمرود دربار ہے جب ابراہیم علیہ السلام آئے تو نعرے لگنے شروع، سارے دشمن ویچ ایک کلہ والا، عمر کنی 16 سال، بھائی 16 سال دی ہن چڑھ دی جوانی رب دے نبی دی۔ نمرود نو مان سی نا اپنے تے بڑا، سارے بابل شہر تے عراق دے لوگ دے دربار چکٹھے۔ آج ویکھو نمرود ابراہیم دا کی حال کر دے۔ ابراہیم علیہ السلام آئے نا، پڑھا قرآن کی ہویا، بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ۔ اللہ دے نبی ابراہیم جڑے بلے نمرود دے دربار دے اندر آئے،
ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك نوجوان جڑے بلے ہوتے دربار سے آئے جنہوں اللہ نے ملک عطا کی تے نمرود دے دربار دے اندر آئے کہ نمرود ابراہیم علیہ السلام نے کہنے لگا اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت اللہ دے نبی ابراہیم نے کہنے لگا ابراہیم دس تو کی دی پوجا کرنا ہے تو کی دی پوجا کرنا ہے دس کی دی پوجا کرنا ہے اللہ دے نبی ابراہیم ڈرے نہیں اجے 16 سال دی جوانی ہے 400 سال حکومت کرنے والا بادشاہ ہے سارا زمانہ دشمن ہے اللہ دے نبی ڈرے نہیں انہیں پوچھا کی دی پوجا کرنا ہے آپ نے فرمایا او دی کرنا جڑا زندہ بھی کر دے موت بھی دے کیوں آکھیا دلیل ویخ رب دے نبی دی بھائی توجہ میرے بات کہنے لگا تو کی دی پوجا کرنا فرمایا ربی اللہ دی یحیی و یمیت میرا رب اوے جڑا زندگی بھی دیندہ تھے موت بھی اس تو چند دن قبل ایک واقعہ گزریا وہ واقعہ کیا ابراہیم علیہ السلام ایک رستے چو گزرے تھے آپ نے ایک مردہ پرندہ دیکھیا وہ دے بال علیدہ پر علیدہ ہڈیاں علیدہ گوشت علیدہ بالکل مریا ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ چرچ کی تھی اذ قال ابراہیم ربی الذی اذ قال ابراہیم ربی ارنی کیف تحیی الموتى عرض کی تھی انہوں کی میں زندہ کرو گے بال علیدہ پر علیدہ ہڈیاں علیدہ گوشت اڑ چکے ہیں یہ بھی زندہ ہو جانا ہے اللہ فرمائے ابراہیم اولم تؤمن تیرا ایمان نہیں کہ میں مردہ زندہ کر لینا عرض کی تھی قال بلا میرا ایمان ہے اللہ فرمائے پھر پوچھا تھا کیوں عرض کی تھی وَلَكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي اپنے دل دے اطمینان واسطے پوچھے اللہ نے فرمایا پھر انج کرو ایک پرندہ تسی 4 لو قال فخذ 4 من الطير فصرهن اليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن ياتينك سعيا واعلم ان الله عزيز حكيم اللہ فرمایا 4 پرندے لو ایک لو مور ایک لو کبوتر ایک لو گدھ 4 پرندے ایک لو کوا انہوں نے پالو ابراہیم نے 4 پرندے پالے اتنے مانوس ہو گئے کہ حضرت ابراہیم نے انہوں نے نام رکھے سن جیڑے پرندے دا نام لے دینا اوہی پرندہ اڑ کے رب دے نبی دی تلی تے آکے بہ جاتا ہے جدو پرندے ابراہیم علیہ السلام نے مانوس ہو گئے نا اللہ فرما ہون ابراہیم نے 54 ذبح کر آپ نے ذبح کیتا اللہ فرما ہون انہوں نے پر اتارے فرما گوشت بنایا فرما قیمہ کر 4 دا قیمہ کیتا اللہ نے فرما ہون قیمہ مکس کرو علیحدہ نسل دے پرندے پر قیمہ مکس کرو مکس کر لیا اللہ کہتے کیتی ہن اللہ نے فرمایا علی کل جبل منہن جزءا آؤ جڑے سامنے پہاڑ نے ہر پہاڑ تے تھوڑا تھوڑا جز رکھ کے آؤ آپ تھوڑا تھوڑا قیمہ رکھ کے پہاڑاں تے آئے عرض کیتی ہن کی کراں اللہ نے رضا فرمایا علی کل جبل منہن جزءا ثم ادعوهن یاتینک سعیا اللہ نے فرمایا ابراہیم ان مردہ پرندیاں نو پکار اللہ دے نبی نو حکم ہے مردہ پرندیاں نو پکار پتہ لگیا جے نبی مردیاں نو پکار سکدا ہے اسی زندہ نبی نو بھی پکار سکنے آئے اللہ دے نبی نے پرندیاں دے علیحدہ نام لے کے پکارے آئے مفسرین فرما دین جڑے پرندے دا جڑا گوشت قیمے دا ٹکڑا سی اس پہاڑ تو اڑے آئے دوسرے پہاڑ تے جا کے اس گوشت دے ٹکڑے دے نال ملے آئے نوجوانوں بال بھی آگے پر بھی آگے گوشت بھی آگے ہڈیاں بھی بن گئیاں پرندے اڑ کے آ کے رب دی نبی دی تلی تے بہ گئے ادھر جڑے ویلے نمرود دے دربار سے آئے انہیں آکھیا تیرا رب کیڑا ہے فرمایا ربی الذی یحیی و
و یمیت، میرا رب ہوے جڑا زندہ کردا ہے۔ بھائی ویکھ کے آئے سن نبی نبی صرف علم الیقین والا نہیں ہوندہ، نبی عین الیقین والا بھی ہوندہ ہے تے حق الیقین والا بھی ہوندہ ہے۔ نبی دا ایمان ویکھیا ہویا ہوندہ ہے نا، ویکھیا ایسا نا۔ آپ نے فرمایا میرا رب تے ہوے جڑا زندہ کردا تے موت دیندا ہے۔ نمرود نے جلدی جلدی حکم دیتا، کہنے لگا 2 قیدی لے آؤ، قیدی ہے، کہنے لگا آج انہوں سزائے موت ہے نا، انہوں معافی چھوڑ دے، وہ چھٹ گیا، تے کہنے لگا آج انہوں رہائی دا عدالت نے حکم دیتا نا، انہوں قتل کر دے، پھانسی چڑھا دے، اصولی چڑھ گیا، وہ مر گیا۔ نمرود کہنے لگا ایک کام تے میں بھی کر لینا، جنہوں چاہوے موت دیواں تے جنہوں چاہوے زندہ رکھاں۔ خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے۔ درباری نعرے مارے، ساڑھے رب نے بڑا سونا جواب دیتا ابراہیم نو۔ کیا جواب دیتا ابراہیم نو؟ او بھی پھر ابراہیم سی۔ تھوڑا بولو تو نجم۔ گرامی قدر حضرات، ان پڑھا قرآن، ابراہیم علیہ السلام نے ویکھیا اے تے زندگی تے موت نو کچھ ہور ہی سمجھ بیٹھا ہے، اے تے گل نو سمجھے ہی نہیں۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے پکار کے فرمایا قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت۔ ہونا اللہ دے نبی ابراہیم نے اگلی دلیل پیش فرمائی، فرمایا فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب۔ فرمایا میرا رب ہووے جیڑا سورج نو مشرقی چو طلوع کر دائے مغربی چو غروب کر لو جی ساری بادشاہی تے ربوبیت او پہ جا نمرود دی۔ فرمایا میرا رب ہوئے جڑا مشرق چو طلوع کردہ تے مغرب چو غروب کردہ، ہون کی جواب دے وے؟ بولے نہیں سبحان اللہ۔ پر آؤ میں تو انہیں تھے لطف دی گل سنا ماں۔ علامہ ملا کاشفی فرماد نے جدو ابراہیم علیہ السلام نے فرمایا نا کہ میرا رب ہوئے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِي بِهَا مِنَ الْمَغْرِبِ۔ تے قرآن چ رب نے فرمایا فَبُهِتَ الَّذِي كَفَرَ، کافر دے ہوش ہی اڑ گئے، اور رنگ اڑ گئے۔ اور نمرود جدو حضرت ابراہیم نے فرمایا نا فَبُهِتَ الَّذِي كَفَرَ، ہوش اڑ گئے۔ حضرت علامہ ملا معین الدین کاشفی فرماتے ہیں اس ویلے اچانک اللہ نے فرمایا فرشتے ہو جی اللہ، فرمایا آ جڑے فرشتے نے سورج دی تناباں کھچ کے پکڑیاں نا، ذرا تناباں ذرا زور نہ پکڑو۔ یا اللہ کیوں؟ اللہ فرمایا ہو سکتا نمرود نے جڑا کم اگے کیتا ہے کہ انہیں 2 قیدی بلا کے ایک نو قتل کر دیتا ہے تے ایک نو رہا کر دیتا ہے، تو کہندہ ہے زندگی تے موت تے ماں بھی دے لینا۔ ہو سکتا ہے نمرود پینترہ بدلے بڑا ہوشیار تے چلا کے تے کبھی آ جڑا مشرق چو سورج طلوع ہوندہ ہے تے مغرب چو غروب ہوندہ ہے نا، یہ میں کرنا، یہ میں کرنا۔ فرشتے عرض کی تھی حکم کیے، اللہ نے فرمایا پھر آج ذرا سورج دیا تناباں کھٹ کے پڑے آ جائے۔ عرض کی تھی یا اللہ کرنا کیے، فرمایا جے نمرود کہہ دے بھئی اے مشرق جو طلوع میں کرنا کہ مغرب جو غروب میں کرنا، پھر سورج کھچ کے مغرب چلے جایا جائے، آج تو بعد سورج مغرب جو طلوع ہویا کرے گا، مشرق جو غروب ہوئے گا۔ یا اللہ قانون بدل جانا ہے، فرمایا قانون بدل جائے یار جھوٹا نہیں کہنا۔ جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ۔ وہ اپنے یاران دی کنڈ نہیں لگن دیندہ،
پر یار ہوئے توکل والا تے یار ہوئے یقین والا. گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام نمرود دے دربار چ کھلو کے جدو آ دلیل دیتی نا تے فبہت الذی کفر. ہن سارے چپ. وہ جڑے نعرے پہ مار دے سن نا کہ ساڑھے رب نے بڑا جواب دیتے ابراہیم نو, چپ رنگ اڑ گئے سب. کوئی جواب نہیں, کوئی جواب نہیں. تے جیڑا ہوندہ نا جھوٹا او دے کل جدو دلیل نہ ہوئے او پھر پتہ کی کر دے, او فیس بک تے پھر انسان دی کردار کشی کر دے ہے نا, پھر ذاتیات حملے کر دے کیونکہ او دے کل علمی دلیل نہیں نا. پھر او انسان کمنٹس کر کے نا لوگوں نو ذلیل کرن دی کوشش کر دے کیونکہ او دے کل دلیل نہیں نا. حضرت ابراہیم علیہ السلام پتہ کی فرما رہے قوم نو, فرما دینے ہاتو برہانکم ان کنتم صادقین, سچے ہو تو دیو دلیل. او بولو سبحان اللہ. جھوٹا جدو جھوٹا ہو جاوے تے دلیل ختم ہو جاوے پھر وہ لڑائی کر دے, پھر وہ جھگڑ دے, پھر ذات حملے کر دے, پھر عزت حملے کر دے. کمینے انسان دی یہ پہچان ہوتی ہے کہ او دے کل دلیل نہ ہوئے پھر ذات حملہ کر دے, پھر انسان دی عزت نو پامال کرن دی کوشش کر دے. اس قوم نے تے اس بادشاہ نے بھی آئی کیتا جدو نہ کوئی دلیل کوئی نہیں نا. ان کی کہنے لگے ایک دوسرے دے کاننے چکلنا کی کر دینا, اے دا انتظام کرنا پڑنا, اے دا انتظام کرنا پڑنا. تو یاد ہے نا کہ جدو حکومتہ کو مولویاں دے جواب نہیں دیتے جاندے پھر کہندے نے اینا نو جیل چ ڈک دیو ہے نا, جیل چ ڈک دیو مولوی کیونکہ دلیل نہیں نا, جھوٹے ہو گئے نا. فرعون کو بھی جدو حضرت موسیٰ دا جواب نہ دیتا گیا انہیں دیکھا میرے تے جادوگر بھی موسیٰ دا کلمہ پڑھ گئے. انہیں حضرت موسیٰ نے پتہ کیا کیا سی, لَأَجْعَلَنَّكَ مِنَ الْمَسْجُونِينَ, میں تینوں جیل سے بند کر دینا کیونکہ دلیل کوئی نہیں. پتہ لگ گیا کہ ظالم جھوٹا دشمن جیڑا ہوندہ جدو دلیل نہ ہوئے تو یا جیلے چڑک دے یا ذات حملے کر دے. جیڑا بھی وقت دا فرعون ہوئے گا اس طرح دا کم کرے گا, جیڑا بھی وقت دا نمرود ہوئے گا اس طرح دا اللہ والے نہ انجدہ سلوک کرے گا. نمرود جو دی قوم کو جدو کوئی جواب نہ آیا تے ہون ایک دوجہ دے کارنے چکے لگے ادھا انتظام کر لیے ورنہ کم خراب ہے. انتظام کی کرنا ہے, پڑھا قرآن تسی نہیں بولے یار سبحان اللہ. نوجوان سارے بول کے کہنے لگے قالو حرکو وانصروا آلہتکم ان کنتم فاعلین. اللہ نے قرآن مجید اج فرمایا کہنے لگے قالو حرکو, انہوں زندہ جلا دیو, انہوں زندہ ہی ساڑ دیو. کہنے لگے بنصروا آلہتکم, آؤ اپنے ربا دی, آؤ اپنے ربا دی مدد کریے, آؤ اپنے ربا دی مدد کریے. بنصروا آلہتکم ان کنتم فاعلین. کہنے لگے جے کچھ کرنا تھے اپنے ربا دی مدد کرو, انہوں زندہ جلا دیو, انہوں ساڑ دیو. نوجوانوں سنو قرآن, ان کافر کی پہ آخ دینے وانصروا آلہتکم, آؤ اپنے معبوداں دی مدد کریے, معبوداں دی مدد کریے. ان اپنے ایمان والا ہون تے ناز کرے. آج اللہ نے فرمایا اذا جاء نصر اللہ والفتح, نصر من اللہ وفتح قریب, وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. پتہ لگیا کافر اپنے معبوداں دی مدد کر دے, مومن دا رب او دی مدد کر دے. بھائی کافر اپنے معبود دی مدد کر دے تے مومن دا رب. آپ
فرق ہے مومن تے مشرک تے کافر ہے کی کہنے لگے قالوا حرقوه وانصروا آلهتکم آؤ اپنے ربان دی مدد کریے انہوں زندہ ہی ساڑ دئیے ساڑو انہوں کیونکہ دلیل کوئی نبیان اللہ ہی تے کیتا ہے جدو دلیل موگی یا جیل چے ڈک دیو یا ساڑ دیو یا قتل کر دیو آرے دے ہیٹھا لے آکے دو ٹکڑے کر دیتے نبیان دے اللہ قرآن فرماتا کہ انہا لوگاں نے نبیان نو قتل کر دیتا وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ بنی اسرائیل نے ایک دن کے 70 نبی قتل کیتے میری ملت نوجوانوں کہنے لگے آگے چو ساڑ دیو آگ دا انتظام ہو گیا یاد ہے نا آگ دا انتظام کیتا پھر تے آگ دا انتظام کیویں کہنے لگے کہ انج کرو ایک قلعہ بناؤ انہوں بنایا پتہ کیویں چوڑائی 3 فٹ اونچائی 45 فٹ اور او دی گہرائی 30 فٹ بعض نے 90 فٹ لکھا کہنے لگے لکڑیاں جمع کرو پورا مہینہ لکڑیاں جمع کیتیاں مائیاں کہہ دیا ہے میرا پتر ٹھیک ہو گیا انہوں نے بخار ہے تے ابراہیم نو ساڑن واسطے اینے من لکڑیاں دے مانگی اپنے بتاں دی مدد ہو رہی ابراہیم نو ساڑن واسطے منت مان دینے کہ فلانا کم ہو گیا تے ابراہیم نو ساڑن واسطے اینے من لکڑیاں دے مانگا لکڑیاں جمع ہو گئیاں بھر گئیاں آخر اگ جلا دیو اگ جلائی گئی آسمان دے نال شولے اگ دے گل پہ کر دے اے آگے بھڑ گئی تے ہن سوچی پہ گئی ابراہیم نو ویچ سٹن کون جاوے چھوٹا جا پرندہ ہد او دریاتے جاوے پانی دا قطرہ چنج چلوے او اگ دے اوپر جا کے ویچ سٹ دے تے اگ بوجھ جائے او قطرہ پانی دا لیا کے سٹ دے تے آجڑی چھپکلی ہے نا کرلی اے دور بے کے پھوکا مارے کہ اگ ہور تیز ہو گئے اس واسطے میرے نبی نے فرمایا چھپکلی جتھے نظر آوے ایک چوٹے چمار دیو جڑا پہلی چوٹے چمارے انہوں زیادہ ثواب ہے جڑا 2 چوٹا چمارے تھوڑا ثواب ہے جڑا 3 چوٹا چمارے تھوڑا ثواب ہے اسلام نے قانون بنا دیتا جڑا ہوئے نا نبی دا دشمن تے نبی دی کرے بے ادبی جانور ہوئے مار دیو بندہ ہوئے بولے ہی نہیں سبحان اللہ جانور کرے نبی دی بے ادبی مار دیو ثواب ہے تے صحابہ نے نبی دے دشمنوں نے قتل کر کے دسیا کہ جے بندہ بھی نبی دا دشمن ہوئے مار دے ثواب ہے میری ملت نوجوانوں اسے واسطے چھپکلی نو مارن دا حکم ہے تے او جڑا ہد پرندہ پانی دے قطرے لیا کے سٹ دے نا تفسیر دے اندر لکھا ہے کہ او پرندہ آج بھی کسی دے سر تو گزر جاوے تے جن دے سر تے او دا سایہ پہ جائے نا اللہ انہوں ملک دا بادشاہ بنا دے جدے سر تو ہود دا سایہ گزر جائے او ملک دا بادشاہ بن دے جنہیں نبی دا عدب کیتا آگ جلائی آکھیا ساڑے گا کون ایڈی دور آگ دی سیک جاندہ تے کول کون جاوے ایک بول کے کہنے لگا میں مشین بنا کے دینا ایک میں تو انہوں کرین بنا کے دینا تے او دے ویچے جھولے چے اس طرح جھولا دے کے ابراہیم نے دورو سٹے آجے اللہ نے زمین کی دنسا دیتا میں کتاب بچ پڑھے اور قیامت تک وہ بندہ زمین چے دنسا رہے گا جنہیں مشورہ دیتا سی مجنیک بن گئی ابراہیم علیہ السلام نے جدو سٹر لگے تھے فرشتے رولے پا دیتے چیخان دی آوازاں اکھے یا اللہ تیرا نبی تیرا یار تے آگے چے ساڑن لگے اللہ فرما فرشتے اج نظارہ ویکھو نظارہ نوجوانوں جڑے بلے ابراہیم خلیل اللہ علیہ السلام آگے والی جا رہے ہیں میاں صاحب فرمان دین ابراہیم کہتے ہیں مشکل اندر مشکل پہ گئی تے دکھا تمبو تانے دم مارن دی جانا کوئی جبریل نے بھی آگے اکھے میں مدد کرا فرمایا ہٹ جاؤ بارش دا فرشتہ بھی آیا فرمایا ہٹ جاؤ
हवा दा फरिश्ता भी आया फरमाया हट जा अज मेरी रब ने डायरेक्ट गल्लां ने नौजवान फरिश्ते भी हट गए फरिश्ते चीखां पे मारदे ने जेड़े वेले इब्राहिम अग दे करीब गए अल्लाह ने डायरेक्ट अग दे नाल कलाम कीता फरमाया ना रुकूनी बरदौ व सलामन अला इब्राहिम फरमाया आग इब्राहिम ते गुलजार ते ठंडी हो जाओ कि सलामती वाली हो जाओ इब्राहिम जेड़े वेले अग दे अंदर गए अग ने बेड़ियां भी साड़ दित्तियां रस्सियां भी साड़ दित्तियां पर इब्राहिम दा लूं नहीं साड़िया रस्सियां सड़ गईयां ओ इब्राहिम दा लूं नहीं सड़िया 40 दिन इब्राहिम अग दे अंदर रहे फरमाते सन इन्नी मौज कदे कीती नहीं जिन्नी ओ 40 दिहाड़े कीती पता लग्या अग ने बेड़ियां सारियां रस्सियां साड़ियां इब्राहिम दा वाल नहीं साड़िया आ जेड़ा कयामत नो नबी करीम दी उम्मत दे गुनाहगारां दोज़ख च जाना है और रब ने साड़न लई नहीं भेजना एवें गुनाह ही साड़ने ने पाक करके जन्नत एवें गुनाह ही सड़ने ने बस बेटा बस इब्राहिम 40 दिन रहे मां रोन लग पई ते मां आवाज दे के कहंदी इब्राहिम आख्या अम्मा जी मिलना ते अंदर ही आ जाओ मां भी अंदर गई ते वेख्या ते इब्राहिम अलैहिस्सलाम दे इधर गुलाब दे फुल इधर चंबीली दे फुल इधर मोतिये दे फुल ऐ गुलदस्ता फुल्लां दा जिबरील बह के ना ते आ मेरे वाल वेख्या जी हजरत इब्राहिम दे मथे तो ना पसीना पेशाब कर दे जिबरील कोल बह के गल्लां कर इधर फरिश्ते बह के गल्लां कर इब्राहिम 40 दिन मौजा अग विच करके आए नमरूद दी बेटी ने वेख्या ते वेख के कहली इब्राहिम तू सड़िया क्यों नहीं फरमाया यारी रब ना लाई होवे अग दे मालक ना ते लूं ही नहीं सड़ सकदी ते कहन लगी मेरे भी और रब ना वाकफियत नहीं करा देंदा फरमाया पढ़ मेरा कलमा ते रब दे नाल तेरा भी मैं याराना लगवा देना ते तेरे भी रब ना वाकफियत नमरूद दी बेटी ने भी कलमा पढ़ लिया गिरामी कदर हजरात इब्राहिम अलैहिस्सलाम इतना बड़ा इम्तिहान दे के आए फिर इंशाअल्लाह अगले जुमे इत्थों ही गल शुरू कर लवांगे।